جٹی۔ لگی سمجھ کہ نہیں بھائی؟ آپ سن رہے ہیں پروگرام مستی ود بھٹی۔ آپ سن رہے ہیں پروگرام مستی ود بھٹی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سنو ایف ایم 89.4 اسلام آباد کے اسٹوڈیو سے آر جے بھٹی آپ کی خدمت میں حاضر ہے۔ سلام قبول کرو سوہنیو۔ کی حال اے سوہنیو؟ کی کر رہے او سوہنیو؟ کی رولے پائے ہوئے اے؟ او تیرے مکھ تے ملائیاں کتھوں آئیاں، ڈبے دا ددھ پین آلیے؟ امید کرتا ہوں میرے سبھی سننے والے خیر عافیت سے ہوں گے۔ بقول استاد محترم، دست قدرت سے عطا ہونے والی نعمتوں کو دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ خواتین و حضرات، ladies and gentlemen and all these نکے نکا بلونگڑاز, you're listening Suno FM 89.4 Islamabad, non-stop entertainment with Atiq Rahman Bhatti, show called Masti with Bhatti, every Monday to Thursday, 10 to 12 AM, only on Suno FM 89.4, the largest radio network of Pakistan. ہر پیر سے جمعرات شب 10 توں 12، میں تہاڈا میزبان، خادم عوام، نوکر ووہٹی دا تے نالے تہاڈے ہون والے بچیاں دا، تہاڈی خدمت وچ حاضر آں۔ سناؤ، کداں لنگھدی زندگانی؟ And what about the sunshine people? Hello, hi, how are you and how do you do? Each and everything is all about Angrezi. If you don't speak in English from the starting of the show, then singing is a very Pendu guy. Oh yes, I am. In fact, I'm proud to be a Pendu 'cause I like desi food, desi dresses. I like you, I love chewing gum, I love برف، سمجھ گئے، lots of Pendu سے بڑے proud to be, of course, Pendu. East ہو یا ویسٹ، پینڈو is the best, easily ہو جاتا ایڈجسٹ، نہ کوئی وارنٹ، نہ کوئی اریسٹ۔ ہمیشہ کی طرح آج کے شو میں بھی کوئی خاص بات بالکل نہیں ہونے جا رہی ہے۔ میں آپ کو ٹرک کی بتی کے پیچھے نہیں لگاؤں گا، کوئی سوال نہیں پوچھا جائے گا اور نہ ہی کسی جواب کا میں رہتا ہوں منتظر۔ انعام کا جھانسہ دے کر 2 گھنٹوں کے لیے آپ کو ہرگز ہرگز بھی انگیج نہیں کیا جائے گا۔ فضول دا سوال پچھ کے تہانوں میسج یا کالاں دے اتے لا کے آپ سوں نہیں جاواں گے۔ گھر کا راشن اور منہ کا ڈیزائن تباہ کرنے کے طریقے پروگرام میں نہیں بتائے جاتے۔ گوگل پرچی یا موبائل فون کا استعمال بالکل نہیں کرتے ہم۔ ستاروں کا حال کبھی آپ کو بتایا نہیں، کیونکہ میرا کوئی تعلق نہیں جعلی، عامل، جمی، بنگالی بابے سے۔ اس لیے do what you want کے فارمولے پہ چلتا ہے یہ شو۔ اگر آپ کو لگے چنگا تے سو بسم اللہ، I am here for you guys، اور اگر چنگا نہیں لگتا تو کوئی جھگڑا نہیں ہے، آپس میں ہی ہے۔ ہولی ہولی آپ کو یہ عادت پڑ جائے گی، اور انگریزی میں کہتے ہیں کہ this show is good for your health and your mental state also. لو جی، آیا جی فیر۔ سنو ایف ایم، پاکستانی آواز۔ Shake your booty, shake them goodies. If you want to, bring it to me. It's a party, everybody. Throw your hands up if you're with me. Shake your booty, shake them goodies. If you want to, bring it to me. It's a party, everybody. Let me see your hands dem. سوہنے سجناں وے اک گل نی سناواں، کاہتوں توں شرماویں جدوں سامنے ہوواں۔ چھڈ کے توں سارے غم، محبوبہ میری بن، سارا کجھ بھل کے توں ساڈے نال نچ نچ لے۔ ساڈے سامنے توں بلو رانی اے، نی نچ لے، تیرے اتے اسیں جان واری اے، نی نچ لے، نی تیرے پچھے رڑھ جاویے، نی نچ لے، نی نچ لے۔ ساڈے سامنے توں بلو رانی اے، نی نچ لے، تیرے اتے اسیں جان واری اے، نی نچ لے، نی تیرے پچھے رڑھ جاویے، نی نچ لے، نچ لے۔ سنو ایف ایم، پاکستانی آواز۔ اور اب وقت ہے ایک چھوٹی سی بریک کا آن سنو F M radio net work. جے بھٹی آپ کی خدمت میں حاضر۔ ہو جائے شروع۔ یہ آواز پہنچ رہی ہے راولپنڈی، اسلام آباد، کشمیر، پشاور، کوئٹہ، بہاولپور، بہاولنگر، رحیم یار خان، کوٹلی، کلر، کلہار، شیخوپورہ، فیصل آباد، سرگودھا، خوشاب، ڈیرہ بگٹی، سبی، پنجگور، خضدار، آواران، حیدرآباد، گوادر، لاہور، کراچی اور ملتان، گلگت بلتستان، پورا پاکستان سنتا ہے سنو ایف ایم 89.4 اسلام آباد۔ پروگرام کی سٹارٹنگ میں دسنا is also very ضروری، what is the process to participate in this program؟ کیسے اس پروگرام میں آپ شرکت کر سکتے ہیں؟ پیغام رسانی کو آسان کیا گیا ہے آپ کے لیے۔ احساسات اور جذبات کا کھلا اظہار ہو سکتا ہے۔ وداؤٹ اینی کائنڈ آف ہیزیٹیشن، بغیر کسی ہچکچاہٹ اور ہچکولے کے آپ اس پروگرام کا حصہ بن سکتے ہیں۔ شروع۔ اس کے لیے آپ کو کہیں سے کوئی قرض لینا نہیں پڑے گا۔ محلے کی کمیٹی کھا جانے والے بندے سے بھی آپ کو رابطہ نہیں کرنا پڑے گا۔ If you have a biometric SIM with some balance, you can text us on 8881. Procedure is very simple. Just type SUNO SUNO, then space your text message and send it to 8881, 8881. سنو لکھو گے، خالی جگہ چھڈو گے، اپنا پیغام لکھ کے، اپنا ناں پتہ لکھ کے تسیں بھیج دینا ہے 8881 تے۔ دکھی شاعری ہو، جان لیوا ٹوٹکے ہوں، بلا وجہ کی نصیحتیں، ادھر ادھر سے اچھی اچھی باتیں کاپی پیسٹ کر کے میرے اور لوگوں پر اپنے اچھے ہونے کا جعلی عکس آپ ڈال سکتے ہیں۔ چل بھائی، ہو جا شروع۔ اور کبھی نہ پوری ہونے والی گانوں کی فرمائشیں تو نال نال ہیں ہی۔ باقی دیاں گلاں وی ہون گیاں تے تہاڈے نال ہی ہون گیاں۔ کچھ ویلکم میسجز ہیں جنہیں میں پروگرام میں شامل کروں گا، لیکن ہولی ہولی، سلولی سلولی۔ ویسے وی کہندے جیہڑی ہولی ہولی چال ہوندی ہے، وہ ٹھیک ہوتی ہے۔ زیادہ بھجنے نسنے سے بندہ منہ کے بھر ڈگتا ہے اور اس کی پڑپڑی سج جاتی ہے۔ پڑپڑی سمجھتے ہیں؟ ایئر سے تھوڑا سا اوپر جو ہوتا ہے نا، جس کو سر درد کے لیے بندہ پھڑ لیتا ہے اور پھر سر پیڑ کی دو گولیاں کھاتے ہیں، اس کی بات ہو رہی ہے۔ خواتین و حضرات، سنو ایف ایم 89.4، آر جے بھٹی، اور اب آپ کے کچھ میسجز، جنہیں ہم ویلکم میسجز کہتے ہیں، پروگرام میں شامل کر رہے ہیں۔ فیصل آباد سے پہلا میسج علی نواز بھٹی کا ہے اور کہہ رہے ہیں کہ نصرت صاحب کی غزل سنا دیں۔ مجھے آتی نہیں ہے بھائی، اتنے سر مجھے نہیں آتے۔ میرے توں تسیں اج کل دے سنگراں والا سن لوو، ہتھ تے چاہ ڈلھ گئی، باری بند ہو گئی، اس طرح کا کچھ سننا ہے تو سن لیں۔ سید علی لاہور سے، صدقے جاواں میں۔ سلام ٹو آل پاکستان۔ بھٹ صاحب، 6 سال سے آپ کا شو سن رہا ہوں اور آپ سے ایک التجا ہے۔ سر، آپ حکم کریں۔ سید علی، آپ کے نام کے میں جاؤں قربان۔ لاسٹ میں افواج پاکستان کے لیے روز ایک ترانہ لگایا کریں، روز۔ یہ پورا پروگرام ہی افواج پاکستان کے لیے ہوتا ہے، کبھی غور سے اگر سنا کریں تو۔ یہ انہی کی محبت میں بیٹھا ہوں یہاں، انہی سے محبت، ہر لمحہ، ہر جگہ۔ 2 سال بعد آپ کا پروگرام سن رہا ہے اور دوبارہ سننا شروع کر دیا ہے۔ بہت خوشی ہوئی آپ کو سن کر، بہت بہت شکریہ۔ ان کا پیارا سا نام ہے حافظ اسامہ بھائی اور ان کا تعلق اٹک کے علاقے سے۔ ہو جائے شروع۔ رفاقت شاہ صاحب بالاکوٹ سے سن رہے ہیں اور چیچن آزاد جموں کشمیر کا علاقہ، بابر ٹیلر۔ جی ہاں، یہ وہ ہیں۔ گل سن درزیا وے، مینوں کڑتا سیون they سوہا۔ یہ وہ درزی ہیں۔ چٹا چولا سیوے بابر درزی، نہیں بھلیندا بابر دی مرضی۔ ٹوبہ ٹیک سنگھ کے علاقے سے میسج۔ شوپر سے لگ رہا ہے اوپر شو۔ دیکھنا دو کو منزلاں ہی اتے بھائی جی، اج کل گرمی بہت ہے، اے سی نہ ہووے تے اتلیاں منزلاں تے چین نہیں آؤندا۔ ہو جا شروع۔ اور کہہ رہے ہیں، آپ کا پروگرام جتنے بھی سننے والے افواج پاکستان سے تعلق رکھنے والے لوگ ہیں، آپ ان کا دل جیت لیتے ہیں، وہ ہمارے دلوں میں رہتے ہیں۔ ان کی محبتیں، ان کا پیار، ان کی قربانیاں، ان کی محنتیں ہمارے سر آنکھوں پر ہیں۔ ہم سب سے یکساں محبت کرتے ہیں۔ جو بھی میرے وطن کی تعمیر و ترقی اور حفاظت پہ مامور ہے، ہماری ان سے محبت ہے۔ علی بھائی، he is from Faisalabad. Nighat آپی کا کب آئیں گی، بتا دیں۔ I don't know, میں ابھی ان کو ایک ٹیکسٹ میسج کرتا ہوں اور میں ان سے پوچھ لیتا ہوں کہ آن ایئر وہ کیا وجہ بتانا چاہتی ہیں۔ ہو جا شروع۔ درگئی سندھ کا یہ علاقہ، نوشاد علی بھٹی ان کا نام ہے اور یہ کہہ رہے ہیں کہ میوزک چنگا، نیشنل سانگ سنائیں۔ پاک سرزمین لا کے بالکل گل ہی نہ ختم کر دیاں ویرے۔ کی کہنا اے؟ درگئی سندھ جی لگدا بہت تنگ آ میرے توں۔ ہیں؟ نوشاد علی، ایویں تے نہیں ڈھولا تیرے پچھے پچھے آنیاں، ہو کے مجبور تینوں کہانیاں سنانیاں، عشق دا روگ برا تینوں سمجھانیاں وے، کلو مرغی لیا دے وے۔ نیم عامر، سٹی بھلوال۔ پلیز پلے سانگ تیرے نال نال رہنا، ڈیڈیکیٹ ٹو my پھپھو۔ پہلا بندہ بھائی جس نے ریڈیو ایف ایم پر پھپھو کو گانا ڈیڈیکیٹ کیا، او صدقے۔ 16 سال کی تاریخ میں، 17واں سال ہے مجھے براڈکاسٹنگ میں، کسی نے پھپھو کو گانا ڈیڈیکیٹ نہیں کیا۔ تیرے ہمت اور تیرے جذبے نوں سلام۔ جی ہاں، فضا نے بالکل کال کی تھی جی، بالکل کی تھی، کر سکتی ہیں وہ۔ Dedicate it my پھپھو and uncle Shaukat. I am Fatima. اور فاطمہ، آپ کے جذبے کو سلام، آپ کی ہمت کو سلام۔ اللہ آپ کا یہ پیار اپنی پھپھو اور انکل سے قائم رکھے، کیونکہ ہمارے سوشل میڈیا پر چند احمق، نالائق اور گدھوں نے ہو جا شروع۔ رشتوں کی بھی ایسا ایسا مذاق اڑایا، اور پھر چند بے وقوف جاہل ڈرامہ نگاروں نے ہماری محترم رشتوں میں بٹی ہوئی وہ خواتین، ان کا ایسا ایسا مذاق اڑایا کہ لوگوں نے پھپھو کو ایک ایسا کریکٹر سمجھنے لگ پڑا جو صرف لڑائی کرواتی ہے، حالانکہ ایسا نہیں ہے۔ 100 میں سے تو سبھی ایسے ہوتے ہیں، ہر محکمے میں کوئی نہ کوئی غلط آدمی ہوتا ہے، پورا محکمہ نہیں ہوتا۔ اس طرح رشتہ داروں میں کچھ ہو سکتا ہے، لیکن یہ ضروری نہیں کہ پھپھو جیسا رشتہ جو کہ آپ کے والد کی بہن ہو، آپ اس کا مذاق اڑاتے رہیں، جو کہ سوشل میڈیا پہ بہت اڑایا گیا۔ سو آپ جیتی رہیں میری بہن، اور ضرور ڈیڈیکیٹ کریں گے۔ اب یہ مجھے نہیں پتا، یہ تیرے نال نال رہنا، یہ وہ اینی سنگر ہے، اسی کا ہے۔ اب یہ آپ نے نہیں لکھا تو میں سرچ کرتا ہوں، نہیں تو کچھ اور پلے کر دوں گا۔ بھائی کیسے ہیں آپ؟ آپ کا پروگرام بہت اچھا ہے۔ بھائی یہ والا سانگ سنا دیں۔ This is not a request show, so what can I do? Everybody want show دے وچ گانے تے گانا، گانے تے گانا، رانے تے رانا، دانے پہ دانا۔ چنا وے چنا، چنا وے چنا۔ اچھا، یہ کل بھی ریکویسٹ تھی، یہ بھی پلے کرتے ہیں۔ میری بہن رضوانہ، میں پہلے آپ سے معذرت کرتا ہوں آن ایئر، یقینی طور پر مجھے معذرت کرنی چاہیے، 2 دن سے یہ میں ٹریک پلے نہیں کر سکا۔ سو میری بہن، ابھی پلے کرتے ہیں، لیکن اس سے پہلے ایک چھوٹی سی کمرشل بریک ہے، سو ٹیک اے بریک۔ ملتے ہیں ایک بریک کے بعد۔ ایہہ بڑا مشکل جیہا اوہناں شعر لکھ کے دتا ہے کہ درخت لگدے بڑے رہندے نیں، ہیں؟ ہویا شروع۔ درخت لگدے بڑے رہندن، رسوے سجن میکوں دیندن۔ نیک جنہاں دے ایمان ہوون، او بھٹی صاحب مر کے وی جیندے رہندن۔ فیصل جہانگیر صاحب خانیوال سے، ہمارے پیارے سے بھائی ہیں، is listening. السلام علیکم بھائی، کیسے ہیں؟ پروگرام بہت اچھا ہے، یہ والا سانگ سنا دیں۔ یہ والا سانگ میں نے نہیں سنانا، مجھے ڈاکٹر نے یہ والا سانگ منع کیا ہے۔ ڈاکٹر نے کہا اگر تم یہ والا سنو گے تو تمہارا دل کرے گا آ آ اوں اوں۔ I love this show, I love. شروع۔ اچھا جی، مہربانی، بہت شکریہ۔ نوشین اسلام آباد سے کہتی ہیں، پروگرام بہت اچھا ہے، پلیز اپنا گانا سنا دیں، کھاؤ پیو عیش کرو مترو۔ اوکے۔ فیصل رائیں بھائی پاکستان آرمی سانگھڑ سٹی میں موجود ہیں۔ How are you sir? آج کی ریکویسٹ ہے، فراز بھائی کے لیے ایک سانگ چلا دیں ذیشان روکھڑی کا۔ اچھا جی، جی ٹھیک ہے جی۔ میرا فوجی بھرا، میں صدقے جاواں، کتھاں بیٹھے ہو تساں اس وقت، کہاں موجود ہیں؟ He is right now in Sanghar. اور ان کا نام فیصل رائیں ہے اور ان کے جگرے خاص ہوں گے یقیناً۔ یہ پہلے بھی میسج کرتے ہیں، ایک دفعہ ان سے کال پہ بھی بات ہوئی ہے۔ فراز کو یہ بہت محبت کرتے ہیں۔ لگدا فراز جیہڑا ہے نا، میس چوں لوبیا ایہدے لئی دو دفعہ پا کے لیاندا ہے یا بوٹیاں چنگیاں آلیاں پا کے لیاندا ہے، تاں ایہہ ہور کسے دا ذکر نہیں کردا، صرف اوہدا۔ حالانکہ ایہہ کہہ سکدا سی کہ بھٹی بھرا تہاڈے واسطے وی ہے، لیکن نہیں۔ عمران بھائی، he is from Chakwal. سر جی، آپ کا پروگرام بہت اچھا ہے۔ جوگیا، میرا اک کم کر دے۔ وجہ بھائی جی کیوں کرے جوگیا تیرا کم؟ جوگیا ویہلا ہے؟ جوگیا بے روزگار ہے؟ جوگیے نوں ہور کوئی کم نہیں کہ تیرا اک کم کر دے؟ جوگیے نوں آپے اوہدی زنانی نے واہیا ہویا ہے۔ اوہ دن رات آنڈے، ڈبل روٹی تے پتہ نہیں ہور کی کی۔ جوگیا اس وقت، بہت سارے جوگی اس وقت گاڑی چلا رہے ہوں گے۔ ضروری نہیں اس کے لیے انہوں نے اورنج رنگ کا چولا پہنا ہو، کان میں مندری ڈالی ہو، بال بڑھائے ہوں۔ بہت سارے اس وقت پڑھے لکھے پینٹ کوٹ ٹائی لگا کے گاڑی میں اس وقت جوگی پھر رہے ہوں گے۔ لیکن اس جوگی نے کسی ڈپارٹمنٹل سٹور پہ جانا ہے، وہاں سے پہلے چیزیں لینی ہے، پھر میسج پڑھنا ہے، پھر فون کر کے پوچھنا ہے دودھ کا ڈبہ ہے کہ نہیں ہے، پھر جوگیے نے گھر جانا ہے۔ تمہارے چکر میں جوگیا ویہلا۔ صدقے جاواں میں تیریاں خواہشاں دے ویرے۔ دفع کرا توں جوگیے نوں چھڈ، اپنا کم آپ کر۔ ہو سکدا جوگیا اگوں بدید ہو جے۔ Welcome back جی، اور یہ آواز تھی ذیشان کی، ڈھول وفادارا۔ وے ڈھول وفادارا، کوئی راہ وچ سیب پیا۔ یعنی ڈھول کی نظریں آتی جاتی ریڑھیوں پر ہے، پھل فروٹ کی شوقین ہے۔ تے کدی کدی سائیکل چلان دا وی شوق ہے، کیونکہ اوہ بھائی جی وچ ایہہ وی کہندے، سائیکل دا وی ذکر ہے۔ حسن بے مثال۔ Mujtaba Prince is from Pakistan Army. He is army person. Jhelum سے ان کا تعلق ہے۔ حسن جہانگیر، ڈیڈیکیٹ حسن جہانگیر لاہوری، ان کا تعلق بھی پاکستان آرمی سے ہے۔ ان کو انہوں نے ایک سانگ کہہ رہے ہیں، ریکویسٹ ہے کہ وہ پلے کر دیں جی۔ میں کوشش کرتا ہوں کہ میں یہ پلے کر دوں، جانم فدائے حیدری۔ راجہ فیضان، he is from, جگہ کا نام انہوں نے نہیں لکھا۔ بہت بہت شکریہ آپ کا۔ عابد بلوچ بھائی پروگرام سن رہے ہیں، ان کا تعلق بھی افواج پاکستان سے ہے۔ سدا خوش رہیں، سرگودھا سے ان کا تعلق۔ غلام حسین بھائی، he is also from Pakistan Army, Bahawalpur Cantt. میری طرف سے تمام سننے والوں کو سلام۔ مزمل حسین صاحب پاکستان آرمی اس وقت موجود ہیں افغانستان بارڈر پر، جہاں پر یہ اپنی ڈیوٹی سر انجام دے رہے ہیں اور پروگرام سن رہے ہیں اور انہیں بہت اچھا لگ رہا ہے۔ اللہ آپ کو اپنے حفظ و امان میں رکھے۔ غزل کی ریکویسٹ ہے جی، بالکل پلے کرتے ہیں جی، بالکل پلے کرتے ہیں، ٹینشن نہ لیں۔ واحد عباسی، he is from Bansra گلی مری، ہم یہاں گئے ہوئے ہیں، گئے ہوئے ہیں ہم یہاں بھیا۔ سوہنی جگہ، مزے نیں۔ عابد بلوچ، پاکستان آرمی سے ان کا تعلق اور ریکویسٹ ان کی بھی آ گئی ہے۔ ملاقاتاں کس کی آواز میں؟ پلیز سنگر کا ضرور لکھا کیجیے، کیونکہ اس سے پہلے کہ ہماری بہن نے ریکویسٹ کی ہوئی ہے۔ تو وہ ہم نے پلے ابھی تک نہیں کیا۔ This is Suno FM 89.4 Islamabad. My name is RJ Bhatti and you're listening program Masti with Bhatti. Second cup کافی آپ کے لیے لا رہا ہے۔ جی ہاں، سیکنڈ کپ کافی آپ کے لیے کیا لا رہا ہے؟ آپ کے لیے لا رہا ہے سٹینڈ اپ کامیڈی نائٹ، 26 ستمبر بروز ہفتہ، 26 September on Saturday, Second Cup Coffee stand up comedy. DHA Karachi میں قہقہوں اور خوشیوں سے بھری ایک حسین شام مزید اچھی کیسے ہوگی، پتا ہے؟ مزیدار سی، سویٹ سی کافی کے ساتھ۔ پاکستان کے معروف کامیڈین عثمان مظہر، حسن بن شاہین اور علی عبداللہ کو سیکنڈ کپ کافی DHA Karachi میں شام 7 بجے سے لے کر 8:30 بجے تک شروع۔ آپ سن سکتے ہیں، دیکھ سکتے ہیں، انجوائے کر سکتے ہیں اور اس ایونٹ کا فری ٹکٹ ون کرنے کا موقع حاصل کرنے کے لیے ہمارا جو سوشل میڈیا پیج ہے، جو پلیٹ فارمز موجود ہیں، فیس بک ہو، انسٹاگرام ہو، اس پر دی گئی ون فری ٹکٹ کی پوسٹ پر کمنٹ کریں اور ایک عدد فری ٹکٹ ون کیجیے۔ تو جلدی کیجیے، کہیں دیر نہ ہو جائے۔ یاد رکھیے، یہ آفر ان لوگوں کے لیے ہیں جو کراچی اس ایونٹ میں شرکت کر سکتے ہیں۔ Second Cup Coffee, 26 September on Saturday, DHA Karachi, stand-up comedy night. This is Suno FM 89.4 Islamabad. My name is RJ Bhatti and listening program Masti with Bhatti. اور ابھی آنر کر رہے ہیں the one and only, جس کی ریکویسٹ تھی، نصرت فتح۔ لو جی، ابھی ایک بڑی مزے کی بات یہ ہوئی ہے کہ ہمارے ایک بھائی ہیں، بڑے پیارے سے فیصل صاحب، انہوں نے فون کر کے کہا کہ بھائی جی، ایہہ مڑ جیہڑا تہاڈا نمبر اے، یہ میں آپ کو ایز it is سنا رہا ہوں، ایہہ تساں جیہڑے بولدے او وچ 11 کتنی دفعہ ہے؟ میں کہوں مرے ہن ایہہ کون، یہی تو میں نے بھی کبھی حساب نہیں لگایا تھا کہ 111 111 894 ہے۔ اوہ کہندا میں 051 مڑ ملانا، 11 وچ کتنی دفعہ ہے؟ میں آپ سوچی پے گیا، میں گن رہا ہوں، 1، 2، 1 11، پھر 11، 1 11، پھر 1، میرے تو جلدی جلدی میں کہیا یار میرا اوہ شو چل رہیا اے، چلو مڑ بعد ای دس دینا تے خدا حافظ۔ میں ٹھیک اے، گڈ سوال۔ ملک ظہیر چکوال سے سن رہے ہیں پروگرام اور وہ کہہ رہے ہیں کہ جناب چنگا جیہا لالے کا گانا۔ او ٹھہر جاؤ، اے گانے تے گانا، گانے تے گانا۔ ہو جا شروع۔ بدہضمی تھی ویسی۔ علی بھائی فیصل آباد سے۔ یار یہ میں آپ کا یہ معاملہ تو حل کروں، ویئر is شی؟ میں اس کو میسج کرتا ہوں۔ کدھر ہے نگہت؟ آن ایئر میسج کرتے ہیں۔ نگہت، تم کب شو سٹارٹ کرو گی؟ لوگ آن ایئر پوچھ رہے ہیں۔ ٹھیک ہے جی، رہے ہیں۔ لو جی بھائی جی، میں نے اللہ کی قسم میسج کر دیا۔ علی بھائی، خدا دی قسم ہن تے میری جان چھڈ دے ویرے، میں اگے بہت دکھی ہیگا۔ دیکھ ویرے، میری زندگی چ ہور بڑے مسئلے اے۔ آہ 12,000 توں اتے جدوں بجلی دا بل آ جاندا نا ویرے، تے گھر والے پیسے پا کے تے گل 40 کجھ ہزار تک چلی جاندی اے۔ اس توں بعد فیر گھر والیاں دے خرچے لہدا، انگور 250 روپے کلو ہو گیا۔ بچیاں دے جیہڑے پیمپر ہیگے ویرے، اوہ تینوں پتا وڈا پیکٹ 1600 کجھ روپے دا آندا۔ گڈی دے وچ ہائی آکٹین پٹرول پیندا بیٹے، 124 روپے لیٹر اے۔ اتوں فیر اپنی پینٹ شرٹ وی صحیح رکھنی پیندی اے۔ ہر واری نائی جیہڑا اوہ ٹٹ پینا، گولا وجنا بیٹے، 1200 روپے دی کٹنگ کر کے تے سانوں فیر اوداں دے منی بھیڈ ورگا بنا دیندا۔ ساڈے ہور بڑے مسئلے بیٹے، دل چ ساڈے تاراں پئیاں تے تینوں اپنی نگہت دی پئی اے، مینوں ہن اوہدی نہیں پئی بیٹے، تینوں اوہدی کیوں پئی اے؟ لیکن میں اوہنوں میسج کرتا ویرے، جوں ہی مینوں ریپلائی کردی، میں پہلاں بھائی نوں دسنا۔ توں آپدا ایڈریس بھیج بیٹے، میں گھر آ کے تیرے گھر دا کنڈا کھڑکا کے دسنا کہ علی بھائی باہر آ جاؤ۔ صدقے جاواں فیصل آباد والے، باہر آ جاؤ، تہاڈے لئی میسج آیا۔ ہو جا شروع۔ کہ میں آواں گی ہوا بن کے، بوہے باریاں تے نالے کندھاں ٹپ کے۔ سر، میں نے ٹیکسٹ کر دیا، جوں ہی ریپلائی آتا ہے تو میں آپ کی خدمت میں پیش کروں گا۔ مسز زہرا فرحان صاحبہ، اور یہ بہاولپور سے کہتی ہیں، آج کے دور میں ہر بندہ کسی نہ کسی ٹینشن کا شکار ہے، مگر آپ کا سپر ہٹ پروگرام اور آپ کی آواز اور آپ کی باتیں کچھ دیر کے لیے ہمیں ریلیکس کر دیتی ہیں۔ اللہ آپ کو ہمیشہ سلامت رکھے، آمین، جزاک اللہ۔ کائنڈلی ہمارے لیجنڈ راحت فتح علی خان کے لیے کی آواز میں ملنا بھی ضروری تھا۔ میرے خیال میں یہ ٹریک جو ہے، یہ ہم پلے نہیں کر سکتے ہیں۔ یہ انہوں نے کسی باہر کی کمپنی سے ریلیز کیا تھا۔ تو یہ ایک انہوں نے بڑا شاندار کام یہ کیا کہ لکھا اسے خلیل الرحمن قمر صاحب نے، لیکن انہوں نے ویڈیو اور باقی سب کچھ رائٹس جو ہیں، یہ جو آپ کے لیجنڈ ہیں راحت صاحب، انہوں نے باہر کسی کو بیچے تھے، تو پھر وہ پاکستانی کانٹینٹ میں نہیں آتا، تو ہم پلے نہیں کر سکتے۔ اور انہوں نے جو پاکستان کے لیے گائے ہیں، اگر اس میں سے آپ کوئی حکم کریں۔ کوثر عباس صاحبہ ملک ہماری بہن سن رہی ہیں، ان کو ڈیڈیکیٹ کرنا ہے۔ مری کینٹ میں وہ موجود ہیں۔ سو جزاک اللہ، thank you very much. آپ کا نام بہت اچھا ہے۔ تو 051 کا اضافی کوڈ ضرور ڈائل کیجیے گا۔ 111 111 894، 111 111 894۔ انگریزی، انگلش میں کہتے ہیں، تم مجھ کو چنگا لگتے، میں تجھ کو چنگا لگتا ہوں، یہ دنیا ہے میرا بھائی، کوئی بھی کسی کو چنگا لگ سکتا ہے، آئی لو you بول سکتا ہے۔ 111 111 894۔ جی ہاں، 051 111 111 894۔ پنجابی چ کہندے 051 111 111 894، لگے کلیجے تے ٹھا کر کے۔ دیکھتے ہیں کون ہمارے ساتھ اور کہاں سے ہیں۔ Let's check it out who is with us first caller. السلام علیکم۔ ہیلو۔ آپ ٹھیک ہو؟ جی، وعلیکم السلام۔ بھٹی صاحب ہی بول رہے ہیں نا؟ جی بھٹی، عرض کر رہا ہوں اسلام آباد کے اسٹوڈیو سے۔ ویرے کون، کتھوں؟ میں بھٹی صاحب محمد بوٹا بولنا پیا۔ ویسے تے میں اٹک کم کرنا ہے، میں شکرگڑھ دا جی۔ اچھا جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کی کم کری جا رہے ہو جی؟ جناب، سیویاں بنائی جا رہے آں عوام واسطے۔ عوام واسطے بنائی جا رہے ہو؟ ہاں جی۔ ایہہ کوئی لنگر وغیرہ لانا جیہڑا عوام واسطے لا رہے ہو یا ویچن واسطے؟ ایہہ ویچن واسطے جی، لنگر ایتھے کیہنے لانا؟ اچھا، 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 ویچن واسطے۔ میں کہیا عوام دا تسی ناں لیا کہ شاید کوئی لنگر ہے۔ آٹا اگے بھٹی صاحب بڑا مہنگا ہو گیا تے اسیں تے مزدوری کرن آئے آں بھٹی صاحب۔ چلو، اللہ پاک مزدوریاں نوں رنگ لائے، اللہ برکت پائے۔ بڑی مہربانی بھٹی صاحب، اسیں تے اودوں دے سننے پئے آں جدوں بھٹی کہندا رہیا بھٹی ڈالر کمان چلیا۔ اوہ اجے وی جاندا اے۔ ہن تے میں کہیا ڈالر کما کما کے انج ای اوہنے پورا ملک خرید لیا ہونا بھٹی صاحب ہوراں نے۔ اللہ دے حکم نال، اللہ دی مرضی نال ایہہ وی دن دور نہیں اے۔ چلو جی، اللہ تہاڈے نیتاں صحیح کرے جی۔ ہاں جی، نیتاں میریاں صحیح اے، اللہ پایۂ تکمیل تک پہنچائے جی۔ میں تے بھٹی صاحب بہت خوش ہو رہے آں، تہاڈے نال گل ہو گئی۔ اسیں اودوں لاہور ہوندے رہے آں جدوں تہانوں سندے رہے آں بھٹی صاحب۔ اچھا۔ تے ایتھے آئے آں اٹک تے ایویں اچانک ای اک دن ایف ایم لایا تے تہاڈی آواز سنی، میں کہیا بھٹی صاحب، اوہ بھٹی صاحب نیں جیہڑے ڈالر کمان جاندے رہے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ایہہ اوہو ای اے جیہڑا وچارا ڈالر کماندا رہیا۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ ہن کی ہویا، ہن نہیں ڈالر کماندے جی؟ آ ہنے تہاڈی کال توں بعد فیر کماواں گے۔ آ، کماؤ فیر تاں۔ ایہدے بعد کتھے دیکھ نا، توں شکرگڑھ توں اٹک پہنچے سیویاں کڈھن تاکہ ڈالر کمائے جان، تے میں گھروں ایتھے آیا ہویا۔ ہاں جی۔ تے ڈالراں دا سلسلہ جاری و ساری اے، جداں کما رہے آں اللہ دے حکم نال دگنی سپیڈ نال خرچ وی کر رہے آں۔ اوہ تے پہلے آ جی۔ ہے نا؟ خرچ کرن والا پہلے، کمان والا بعد دا۔ ایداں ای آ، اسیں تے لگے آں ویرے، بالکل ہمہ تن گوشت ہوئے آں۔ چلو فیر بھٹی صاحب، ساڈے نال محبت کرو تے فیر ڈالر کما لو، اک واری فیر گانا لاؤ بھلا۔ آ تہاڈی کال توں بعد لا رہے آں۔ بڑی محبت اے جی۔ Thank you sir, جیوندے رہو، خوش رہو، اللہ زندگی صحت دیوے۔ مینوں پتہ سی ایہنے سنے بغیر ویسے ای میری جان نہیں چھڈنی۔ مستی ود بھٹی۔ دل تے نہیں کردا ولایت آواں چھڈ کے، پر کھادا مجبوریاں نے مینوں وڈھ وڈھ کے۔ This is the Salvista. Another caller with me. السلام علیکم۔ اوئے ہوئے۔ بیٹا، یہ ہینڈ فری وغیرہ اتاریں بیٹا پہلے ذرا، مہربانی کریں۔ بالکل انج لگدا کسے جہاز تے بہہ کے کال کیتی بیٹے۔ فاکر طیارے دی۔ ہاں، اب آواز ٹھیک آئے گی۔ کون، کہاں سے؟ السلام علیکم بھٹی بھائی، مریم بات کر رہی ہوں، کل آپ سے بات کی تھی۔ مریم، جو ڈاکٹر ہیں؟ جی، جی۔ آپ ابھی ہینڈ فری یوز کر رہی ہیں یا ریڈیو کے قریب ہیں؟ نہیں، میں نے بند کر دیا ہے۔ اچھا، ڈسٹارشن بہت زیادہ ہے۔ چلیں، بہرحال آپ بات کیجیے ڈاکٹر صاحبہ، ہم ہمتن چھوٹا گوشت ہیں۔ آپ کا پروگرام ہمیشہ کی طرح بہت اچھا ہے اور میں آپ کی بہت بڑی فین ہوں۔ بہت بڑی والی ہے نا؟ ہاں جی، بہت بڑی والی۔ یہ ڈاکٹر بننے کے بعد بھی رہیں گی یا پھر ایز اے مریض مجھے ٹریٹ کریں گی؟ وہ دونوں رہیں گے آپ کے ساتھ۔ اچھا جی، ایویں پتہ لگے کہ میں کہوں کہ اور مریم میری بہن کیسی ہیں؟ آپ کو میں یہ نا بلڈ پریشر کی گولی دیتی ہوں بھٹی بھائی۔ نہیں بھٹی بھائی، میں ایز اے ابھی اسٹوڈنٹ ہوں، لیکن میں ایک بات کرنا چاہتی ہوں کہ پیشنٹ کے ساتھ ایسا ڈیل کریں نا کہ پیشنٹ کی آدھی بیماری ختم ہو جائے۔ اچھا، لائک کیسے کہ پیشنٹ آئے، بندہ اس کو گدگدی کرے، کچ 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 کچ، اس کو ٹام اینڈ جیری لگا کے دے دے، وہ دیکھو ابھی بلی چوہا پکڑ لے گی۔ مطلب کہ مائنڈ ریلیکس کرے اس کا۔ مائنڈ ریلیکس، مقصد ہے کہ سرسوں کا تیل لے کے اس کی چمپی شروع کر دیں۔ کیسے اس کا مائنڈ؟ آندے ہی اوہدے ہتھ چ 5 لکھ روپیہ رکھے، جا بیٹے ایتھوں نکل دے، توں مہران لینی۔ پتہ ہے کہ جب ایک ڈاکٹر بن جاتے ہیں نا، تو کافی ڈاکٹر ایسے ہوتے ہیں جن کے مزاج نہیں ملتے۔ اس میں تو کوئی شک نہیں، کافی نہیں مریم میری بہن، 100 میں سے 90 کے مزاج نہیں ملتے۔ پرائیویٹ کلینک میں جاؤ، ان کا مزاج اور ہوتا ہے۔ صحیح بات ہے۔ تو پھر اس وجہ سے پیشنٹ جو ہے نا، وہ اپنی بیماریاں صحیح سے بتا بھی نہیں سک رہے ہوتے کہ کس چیز سے وہ گزر رہے ہیں یا کیا ہے۔ میری آپ کے لیے دعا ہے کہ اللہ کبھی آپ کو ایسے پیشنٹ کے متھے نہ لگائے جو پیٹ میں درد ہو رہی ہو اور آپ کو کہوں، میرے ڈھڈ میں کاؤں ماؤں کاؤں ماؤں ہوتا ہے، اور تم اپنی ساری کتابیں گھر جا کے چھان مانو کہ what is the meaning of کاؤں ماؤں کاؤں ماؤں۔ So there is so many problems patients کے ساتھ نا، تو اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا کرے۔ اور اسی طرح آپ جو سوچتی ہیں پازیٹو، ایسے ہی آپ اپنی پریکٹیکل لائف میں بھی کریں انشاءاللہ۔ جی، اور بس پیرنٹس کے لیے، میرے پیرنٹس کے لیے بہت ساری دعائیں، بس ان کو میرے سر پہ ہمیشہ سلامت رکھے۔ آمین، آمین، آمین۔ وہ بس بہت سپورٹو ہیں، اس وجہ سے میں آج یہاں تک پہنچی ہوں اور آگے بھی انشاءاللہ ایسی دعائیں ساتھ ہیں تو انشاءاللہ آگے بھی کامیاب۔ انشاءاللہ، ہماری بھی دعائیں گڑیا رانی آپ کے ساتھ ہیں۔ Thank you so much. Doctor مریم جو کہ عنقریب ڈاکٹر بنے گی، لیکن وہ بات اس کی اچھی کہ مائنڈ ریلیکس کرے بندہ کس طرح۔ مقصد اک مریض آیا، اوہدی بانہہ ٹٹی ہے، اوہ کہندا، ڈاکٹر صاحب میرا بانہہ، تے بندہ اوہنوں کہے، نا، ایک ہاتھ سے تو آپ کو بھنگڑا ڈالنا پڑے گا، آ جائیے ذرا۔ تے گانا لے، نچاں میں اوہدے نال نال، جیہدے لمے لمے وال وال، جیہدی ٹٹی بانہہ دے نال آیا اے۔ شروع۔ اور اوہ ڈاکٹر دی لت توڑ دے کہ مرے تیرے بھنگڑے نہیں کتے کھلوندے۔ Just kidding, you know, just kidding. 111 111 894. السلام علیکم۔ ہیلو۔ السلام علیکم بٹ صاحب۔ جی وعلیکم السلام۔ جی غلام مرتضیٰ، شاہیناں دا شہر سرگودھا۔ جی بسم اللہ، بسم اللہ، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ سب خیر خیریت، اللہ کا بڑا احسان۔ آپ سنائیں؟ میں بالکل ٹھیک ٹھاک ہوں۔ آپ جو خواتین کی سر ریسپیکٹ کرتے ہیں نا، بہت مزہ آتا ہے۔ شکریہ، سبھی کو کرنی چاہیے۔ جی جی، بہت مزہ آتا ہے۔ جو آن ایئر آپ کرتے ہیں نا، ہاں ہاں۔ تو بہت پیار کرتے ہیں بہنوں کو۔ الحمدللہ۔ جی جی۔ اور بھٹی صاحب، سب خیریت ہے؟ جی جی، اپنا سر نام آپ نے بتایا مجھے یا میں نے پوچھا نہیں شاید؟ جی جی، میں نے بتایا، غلام مرتضیٰ۔ غلام مرتضیٰ۔ اور غلام بھائی، کہاں سے کال کر رہے ہیں آپ؟ سر، میں ڈی ایچ اے لاہور ہاؤس ڈرائیور ہوں۔ اچھا اچھا، کیسی گزر رہی ہے زندگانی؟ بہت الحمدللہ اچھی گزر رہی ہے۔ واہ واہ، کیا کہنے، کیا کہنے، ماشاءاللہ۔ ڈاکٹر صاحبہ کی ڈیوٹی کرتا ہوں جی، بہت اچھے ہیں۔ ہاں ہاں۔ اور بہت ہمارا خیال کیا انہوں نے، جتنا بھی یہ کرونا رہا ہے۔ ہاں۔ بہت اچھے ماسک لے کے دیے تھے۔ واہ واہ۔ بہت کیئر کی ہے انہوں نے ہماری۔ اور جب چھٹی جاتے ہیں نا سر، جی جی۔ تو واپس آتے ہیں تو 2 دن کمرے میں رکھتے ہیں، کھانا بھی دیتے ہیں۔ واہ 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 واہ، یہی انسانیت تو یہی ہے نا۔ یہی انسانیت۔ باقی تے سب ایتھے ای رہ جانا، کما کے ایہی لے جانا اے کہ جدوں کوئی پچھے تے بندہ کہے، جی اوہ بہت اچھا سی جی۔ اوہ مخلوق نوں راضی رکھدا سی، یا اللہ تیرے بندیاں نوں ایہہ راضی رکھدا سی۔ جی، بہت ان کے لیے دعائیں کرتے ہیں۔ ایک ملازم نہیں، جتنے چار پانچ ہیں، سب کے لیے یہی۔ چلیں، چلیں، اللہ پاک ان کو اجر دے اور مولا آپ کو اور خوش رکھے اور آپ اسی طرح جو ہے وہ سرگودھے والیاں نوں خوش کر دیوے، ساڈا سرگودھے کون؟ خوش، ہائے، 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 ہائے۔ اچھا، خوش اس طرح ہون گے؟ میں کہیا کتے ایویں نصیبو دا گانا لوا کے کہو جی، جاؤ ذرا شامیانے لگے وچ، دو پیر ذرا جھانجراں پا کے جاؤ، سرگودھے والے خوش نہیں ہو رہے۔ میں کرنی آں نی خوش وی، ٹھہر وے۔ میں منگاں نہ کجھ ہور، اک تیری خیر منگدی، مینوں ہور نہ کوئی لوڑ، اک تیری ٹھہر بھٹی صاحب۔ لو بھئی سجنو، بیلیو اور مترو، میرے دوستو، یہ باتیں صرف باتوں اور گانوں کی حد تک ہیں کہ اگ لاواں تیریاں کمائیاں نوں۔ بہت ساروں کو میں بہت قریب سے جانتا ہوں جو ایہہ کہندیاں ہی نیں، کول نہ ہوویں توں جے، اگ لاواں تیری کمائیاں نوں۔ پپو دی فیس دین والی ہو گئی اے۔ ہاں، میری چھوٹی بھین اے نا جیہڑی، اوہدے منڈے دی برتھ ڈے تے سوٹ دوواں بچیاں دے نویں لینے تے میں وی لینا۔ ہاں، میں تہانوں دساں۔ چلو تسی روٹی تے کھاؤ نا، بالکل منہ تے تہاڈے 12 وج گئے سن کے۔ This is Suno FM 89.4 Islamabad and آپ کال کر سکتے ہیں 111 111 894 پہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام لالا بھٹی، اللہ تینوں صحت تندرستی دیوے۔ زاہد محمود گل کرنا لاہور توں۔ جی۔ لالا جی، ہور سناؤ، کیسے طبیعتاں؟ بالکل ٹھیک ٹھاک زاہد بھائی۔ لالا جی، دانش بھائی نوں ریکویسٹ کرنی اوہ سی، بھٹی دا پروگرام 10 توں گھن کے تے 5 وجے تک صبح ہونا چاہیدا۔ ٹھیک۔ اک لالے نا سانگ سنا دیو، کوئی ڈھولے نوں گل سمجھاؤ ہا، ساڈی تانگھ لاہ چھوڑی۔ کوئی ڈھولے کوں گل سمجھاؤ ہا، ساڈی تانگھ لاہ چھوڑی۔ ہاں، تے ساڈی سرائیکی بڑی مزہ کردی، تے کوئی لالے نوں کسے دن اپنے سٹوڈیو چ بلواؤ ہا، تہاڈے اگے ریکویسٹ کیتی۔ لالے دی طبیعت ٹھیک ہو جاوے نا، لالا بڑا علیل اے، لالا بیمار اے شدید۔ اک تے میں آہدا بھٹی بھرا، دانش بھائی آہدے آں، تیری ڈیوٹی جیہڑی نا 10 توں 5 وجے تک ہووے، لوک عوام دے دکھڑے سارے دور کر دیویں۔ خدا دی قسم اے، سویرے 10 توں 5 وجے تک میں بولن لئی تیار ہاں، بس ہور زیادہ نہیں، 50-60 لکھ روپیہ مہینہ کر دینا۔ اساں تاں احتجاج کردے آں، ساڈے بھٹی بھرا نال 6 دسمبر نوں تیرے نال گل ہوئی اے، دوبارہ ہن ہوئی اے۔ تے سارے بھراواں نوں میرے سلام، جتنے سرائیکی بولنے آئے، انہاں نوں سرائیکی بولے کرو۔ بھٹی جی آہدا، میں نہیں رکدا، نہیں ڈکدا۔ انج سارے بولن، اردو بولدے نیں، جیہڑے چکوال، تلگنگ، میانوالی والے۔ اللہ اللہ، میں بولدا پیاں، میں کوشش کریندا رہنا۔ سلام۔ اور بھٹی بھرا، تیرے واسطے بہت دعائیاں، اللہ تعالیٰ تینوں خوشی رکھے، ترقیاں دیوے۔ اللہ آباد رکھے۔ آمین، آمین۔ اللہ تساں کوں وی زندگی حیاتی دیوے، اسی طرح مٹھا مٹھا بولدے رہو زاہد بھائی۔ گلاں کریسوں پکیاں وے، مک ویسن تنگیاں، ڈھولنا دل چھوٹا نہ کر۔ ہائے، آسی، آسی، ایہہ کم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بسم اللہ سر، کون کہاں سے؟ جی، میں جی، آپ کی آواز ذرا مجھے صحیح موصول نہیں ہو رہی، دوبارہ فرمائیے گا بھیا۔ جی، پنوعاقل کینٹ سے عبدالکریم بات کر رہا ہوں۔ عبدالکریم بھائی، پنوعاقل کینٹ سے، کیسے ہیں عبدالکریم بھائی؟ ٹھیک ٹھاک سر، آپ سنائیے۔ میں نے آپ کا 2 دن، 3 دن شو نہیں سنا تھا۔ کوئی بات نہیں، میں نے کون سا کوئی عقل کی بات کی ہوگی، آپ کو پتہ ہی ہے میرے بارے میں۔ نہیں، میں نے آج دیکھا آپ کا شو چل رہا تھا، میں نے کال لگائی، میں 2 دن، 3 دن تو۔ کوئی نہیں، کس علاقے سے تعلق ہے سر آپ کا؟ جی، حیدرآباد سے میں۔ حیدرآباد سے۔ اور کتنا عرصہ ہو گیا ہے یہ پروگرام سنتے ہوئے میرے پیارے بھائی کو؟ مجھے تقریباً 6 مہینے ہو گئے۔ 6 مہینے ہو گئے اس نشے پہ لگ گئے آپ؟ جی، جی۔ آہا، واہ، واہ۔ میں صرف آپ کا پروگرام سنتا ہوں، اور کسی کا۔ اچھا، اس کی کیا وجہ ہے کریم بھائی؟ باقی کوئی بھاتا نہیں ہے دل کو؟ بالکل نہیں بھاتا، صرف آپ بھاتے ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ ظالم، دل لوٹ لیا آپ نے۔ نہیں، آج میں وہ ریڈیو آن کیا تو آپ کا شو چل رہا ہے، میں نے کہا کال لگا کے بات کروں بھٹی صاحب سے۔ سر، یہ محبت ہے آپ کی، آپ کا پیار ہے، آپ نے وقت نکالا ہے، کوشش کی ہے اور صرف مجھے سنتے ہیں، اس کے لیے بہت بہت شکریہ۔ لیکن اور لوگ بھی بہت اچھی باتیں کرتے ہیں۔ نہیں، بس کبھی ٹائم ملتا ہے تو کبھی ادھر، کبھی ادھر، تو ملتا ہے تو سنتے ہیں سب کو، پر آپ کا شو جو ہے نا، بہت شوق سے سنتے ہیں۔ سر، thank you, جزاک اللہ، مولا آپ کو اپنے حفظ و امان میں رکھے۔ میری ڈھیر ساری محبتیں کریم بھائی آپ کے لیے۔ اور اب آپ کو ہم ایک اپنی پسند کا کچھ سنواتے ہیں۔ یہ سوچا ہے کہ تیری نظر کے ماروں کا حال کیا ہوگا۔ This is Suno FM 89.4 Islamabad. آپ سے بات ہو رہی ہے 111 111 894 پہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام بھٹی بھائی۔ جی، بسم اللہ۔ کیا حال ہے بھٹی بھائی، ٹھیک ہے؟ اللہ کا کرم، بالکل ٹھیک ٹھاک۔ کون، کہاں سے؟ راشد بول رہے ہیں اسلام آباد سے۔ راشد؟ جی، جی۔ اچھا جی، راشد بھائی اسلام آباد سے۔ راشد بھائی، کیا کرتے ہیں آپ؟ میں NHA کے آفس میں ہوتا ہوں جی۔ کس کے؟ NHA کے آفس۔ اچھا، NHA کے۔ میں کہا جی، کہتے ہیں جی، جس کے مرضی آفس میں ہوتا ہوں، مجھے کیا۔ جی، جی۔ چلیں، ماشاءاللہ، تو نظام زندگی ٹھیک گزر رہی ہے بھیا؟ سب ٹھیک گزر رہی، بالکل جی۔ کتے کراچی کمپنی تے نہیں رہندے؟ ہاں، کراچی کمپنی رہتے ہیں۔ بس ٹھیک ہے۔ جی۔ ہماری ہر ایک پہ ہے نظر۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ، اچھی بات ہے۔ تو کیا کہنا چاہیں گے راشد صاحب دی گریٹ؟ میں سب کو سلام کرتا ہوں، فل ٹیم کو، اور جو سننے والے سب کو سلام کرتا ہوں۔ میری طرف سے اچھا سا کوئی گانا لگا دیں سب کو پہلے۔ اچھا، آپ کس علاقے کے رہنے والے ہیں؟ میں ضلع اٹک ہے میرا، تحصیل حسن ابدال ہے۔ اچھا، اچھا۔ اچھا سا سانگ آپ کو سنواتے ہیں جی، آپ ہمارے ساتھ رہیے اور اچھے تے اچھا گانا ہر ویلے لائی جا رہیا بھٹی، لائی جا رہیا، کچھ نہیں ہور کر رہیا۔ جلدی سے کچھ میسج بھی ساتھ ساتھ پڑھوں نا۔ سرفراز آصف بھائی، he is from Pannuaqil Cantt. Malaika ہمیں چکوال سے سن رہی ہے۔ عابد بلوچ بھائی کا تعلق افواج پاکستان سے، جواد احمد کی آواز سننا چاہتے ہیں جی، ضرور سنواتے ہیں آپ کو۔ راجہ فیضان فرام باغ، آواز انہیں پسند ہے، پروگرام اچھا لگتا ہے، ہم بھی بہت پسند ہیں۔ صوفیہ صاحبہ کو وعلیکم السلام، اور کہتی ہیں آپ ہماری پسند نہیں لگاتے جی، تو وہ ہے کیا جی؟ وہ بھی تو بتائیں نا جی۔ جی او ڈھولا۔ عالیہ شیخ صاحبہ، she is from Bahawalpur. اللہ آپ کو سلامت رکھے، ڈھیر ساری دعاؤں سے آپ نے نوازا۔ عمران چوہدری فرام سوہاوہ ڈومیلی، اور یہ نعیم کی آواز سننا چاہتے ہیں۔ بھٹی صاحب، I am آیت اللہ صاحب قصور کے علاقے سے، اور یہ کہہ رہے ہیں سپر سے اوپر شو ہے، اور بیسٹ فرینڈ ہیں ان کے قاسم، ان کے نام ایک سانگ، جادو نگری سے آیا ہے کوئی جادوگر، لے کے ڈنگ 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 ڈار، ڈنگ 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 ڈار، ایہہ تے گانا ہے تے بین، جگر آپاں دوویں پھڑے جاں گے۔ کیا تھا؟ موٹی موٹی آنکھوں میں، پتہ نہیں، اس طرح کچھ تھا۔ بھائی، پاکستانی کانٹینٹ صرف پلے ہوتا ہے، اونلی پاکستانی کانٹینٹ۔ آصف علی رحیم یار خان سے سن رہے ہیں، پلیز گانا چلا دیں۔ الفت کا یہ دعویٰ ہے، ملنے کا پتہ دے دو۔ اے بھائی جی، محمد رفیق ابدالوی، جن کا تعلق سرگودھے کے پاس پنڈ چک جھلیاں، جیم بے گاف سے، انہوں نے گایا ہے۔ کون ہے سنگر؟ کون ہے؟ مینوں دسو تے سہی نا بھائی جی۔ حمیدہ لوٹیاں والا، اوہدی آواز ہے؟ کون؟ کوئی دسو تے سہی نا۔ دارا لوہار۔ اب یہ کیسے ڈھونڈوں گا میں کہ بس گانا چلا دیں۔ الفت کا یہ دعویٰ ہے، ملنے کا پتہ دے دو۔ دے دو کہ تم ہو میرے ورنہ جینا نہیں مجھے ہے مرنا۔ ہو جا شروع۔ دیکھو کبھی نہ ایسا کرنا، کیونکہ ستاروں پر لگی یہ جو آگ ہے، وہ پانیوں کے اس جھرنوں سے گزرتی ہوئی تتلی کی قسم، جو اس چھپکلی کی دم کے اوپر لکھا ہوا تھا کہ نہ جانے کیا ہوا جو میں نے بارش میں نہا لیا، میرے گرمی دانے مار گئے۔ میرے تے قتل دا مقدمہ ہو گیا بھئی، ایہنے بہت دانے مارے۔ کیا کہتے رہتے ہو یار، یہ کہاں سے ڈھونڈ کے لاتے ہو یہ گانے یار؟ خدائی قسم پریشان ہو جاتا ہوں میں ڈھونڈ ڈھونڈ کے، میری اپنی شکل گواچی گاں ورگی ہو جاتی ہے۔ انصر شاہ صاحب کامرہ کینٹ سے سن رہے ہیں اور کہہ رہے ہیں کہ غزل سنا دو۔ نکی جیہی گل توں رسدا ایں ڈھولا، تیری کمال اے، نکی جیہی گل توں رسدا ایں ڈھولا، تیری کمال اے، کمال اے۔ جمال اے، کمال اے، یہ حسن کا جمال ہے، یہ کمال ہے۔ بھٹی جی، میں نے اس میں وائٹننگ کیپسول بھی ڈال دی نا، اب آپ کی سکن بالکل لٹھے دی طرح چٹی ہو جائے گی۔ انج لشکارے ماردے پھرو گے۔ اب میں کیا کروں، مجھے بتائیں۔ نکی جیہی گل توں رسدا ایں ڈھولا، تیری کمال اے۔ اچھا، یہ جو گانا ابھی ہم آپ کی خدمت میں پیش کر رہے ہیں، اس کا دورانیہ 16 منٹ کا ہے، لیکن ہم آپ کو تھوڑا سا سنواتے ہیں، کیونکہ بھائی نے اب ریکویسٹ کر ڈالی ہے، تو اب میری مجبوری ہے کہ میں بھائی کے لیے پلے کر دوں۔ لیں جی، اب آپ کو لالے کی آواز میں تھوڑا سا ایک اور ٹریک سنا دیں، کیونکہ وقت میرے پاس ختم ہو گیا ہے اور یہاں پر بہت زیادہ فرمائشیں تھیں، لیکن یہ اردو میں ہے اور اردو کی غزل بھی جب گاتے تھے تو کمال ہی کر دیتا تھا لالا۔ اس کی شاعری بڑی شاندار ہے اور بڑی ویہلے بہہ کے لکھی گئی ہے۔ اور مترو، اجازت دیجیے اس دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ کو اور آپ کے اہل خانہ کو ہر قسم کی غم اور پریشانی سے دور رکھے اور اس سونی دھرتی پاکستان کو تا قیامت قائم رکھے۔ میں زندہ رہا، یہ سانسیں چلتی رہیں، آپ سے پھر ملاقات ہو جائے گی۔ لاسٹ میں ایک ٹریک ہے اور یہ افواج پاکستان کے نام ہے۔ لاکھوں کروڑوں درود اس ذات پاک پہ جو وجہ کائنات ہے، اور لاکھوں کروڑوں سلام ان کی آل اولاد پر۔ پاک فوج تو زندہ باد، پاکستان۔